يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد غوى وإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا نسأل الله ربنا تبارك وتعالى أن يجعلنا ممن يطيعه
وَيُطِيعُ رَسُولَهُ آمین وَيَتَّبِعُ رِضْوَانَهُ وَيَجْتَنِبُ سَخَطَهُ فَإِنَّمَا نَحْنُ بِهِ وَلَا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا ایمان والے لوگ ایک کہندے نے اے ساڑیا پروردگارا حب لنا عطا کر سانو عطا کر دے سانو من ازواجنا ساڑیاں بیویاں دی طرفوں وذریاتنا تے ساڑیاں اولاداں دی طرفوں قرۃ اعین اکھاں دی ٹھنڈک وَجَعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا اور سانو ساریاں نو متقین لوگاں دا امام بنا دے ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین رؤوف الرحیم دے واسطے وے جو ساری کائنات دا خالق مالک اور رازق ہے ذات کبریا ہر قسم دے شرک تو مبرہ وحدہ لا شریک او حی قیوم علیم و حکیم ہے ساری کائنات اس دی محتاج مگر او کسے دا محتاج نہیں ہے اللہ سبحانہ و تعالی دی تعریف تسبیح اور تحمید تو بعد لا تعداد درود و سلام
امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال شہد دے ڈرم نالوں ود کے مٹھے گلاب دے پھول نالوں زیادہ خوشبودار میرے اور تواڈے دلاں دی بہار آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ اللہ پاک کا بہت بڑا احسان اور فضل عظیم ہے جس اللہ رب رحمان نے سخت گرمی دے اندر سانو اپنے گھر دے اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ دے اگے دعا کرو کہ اللہ اسی تھوڑی دیر واسطے گرمی شدت دی تے برداشت کرنا کہ دنیا دی اللہ ساڑے اوپر اے دے بدلے جہنم دی آگ نو حرام فرما دے۔ میرے عزیز ساتھیو بزرگو، اللہ دے گھر دے اندر آنا کوئی معمولی بات نہیں، اے کوئی معمولی عمل نہیں۔ اللہ پاک فرماندے نے میرے کو جنیاں بھی بہترین چیزاں نے اونا بہترین چیزاں دے وچوں میں ایک بہترین چیز تواڈے اندر بھیجی ہے، او وے میری کتاب۔ اے دے نالو بہتر کتاب، اے دے نالو بہتر چیز رب کو ہور موجود اے سب نالو بہترین چیز جیڑی ساڑی رہنمائی واسطے اللہ پاک نے نازل فرمائی ہے۔ اور اللہ احکم الحاکمین آندے نے او میرے بندے ہو تسی میریاں گلاں دھیان نال تے توجہ نال دنیا تے سنو گے نا تے کل قیامت دا جدوں ویلا آنا ہے تسا میرے کول آنا ہے تے میں پھر تواڈیاں دھیان نال سنا گا تے جن نے میری گل نو اہمیت نہ دیتی توجہ نہ دیتی وہ میرے ویرو میرے دوستو بزرگو جڑا اللہ دا نور ہے نا نور قرآن اے نور توجہ مانگدا ہے۔ جے اسی اینو توجہ دے نال سنو گے نا تے اے گل ساڑے ذہن چ بھی بوے گی اور اے دی وجہ تو اللہ پاک ساڑے دل دے اندر اطمینان تے سکون بھی نازل فرمان گے جے اسی توجہ کران گے دے وال۔ اے گل عام نہیں، اے اللہ دا کلام ہے، کلام اللہ۔ تو دعا کرو ہاں تسی اللہ دے مہمان ہو، جنتی مہمان جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا صحابہ نو اے میرے جانسارو کیا تواڈا دل نہیں کردا کہ اسی جنت دے باغ چ داخل ہوئیے تے جا کے کدھرے انگور کھا لئیے، کدھرے کیلے کھا لئیے، کدھرے جنتی پھل کھا لئیے۔ اللہ دے نبی جی اے تے دسو کہ او جنتی پھل دنیا تے کیویں کھائیے؟ فرمایا تواڈا جی نہیں کردا کہ تسی اللہ دے گھراں چ مسجداں چ جاؤ، جا کے دین پڑھو، دین سیکھو، اور جنی دیر تک دین سکھ دے ہو پڑھ دے ہو جنی دیر تک بہندے ہو انج سمجھو کہ اللہ دی جنت دی سیر پہ تسی کر دے۔ ایک کوئی معمولی عمل نہیں، معمولی بات نہیں۔ اللہ دے گھر دے اندر آنا بہنا اللہ پاک ساڑا آنا قبول فرمائے، لیکن اے دے اندر ایک ادب او اپنا تسا ملحوظ خاطر رکھنا ہے۔ جمعے دے آداب دے وچوں اے ادب نے کہ جیڑا بندہ جمعے والے دن غسل کر کے مسواک کر کے خوشبو لگا کے مسجد دے اندر آندا ہے، پھر جنی اللہ نے توفیق دیتی ہے اے نفل پڑھ کے بہ جاندا ہے، کوئی گل بات نہیں کردا،
امام دا خطبہ خاموشی نال سندا ہے، حتیٰ کہ ایک تنکا بھی مسجد دے وچوں صف دا چکدا نہیں، یعنی اینی توجہ دے نال ایک خطبہ جمعہ سماعت فرماندا ہے۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک اس بندے دا اے عمل ایڈا کہ رب نو پسند آوندا ہے جڑا دین نو توجہ نال سندا ہے، امام دے خطبے نو محبت نال سندا ہے۔ فرمایا اللہ او دے ایک جمعے تو لے کے اے جمعے تو اگلے تک مزید 3 دن 10 دنوں دے اللہ او دے گناہ پچھلے معاف فرما دیندے نے۔ لیکن جڑا بندہ ایک تنکا چکے اور تنکا چکے سمجھو فقط لغا، حدیث لفظ نے انہیں برا کام کیتا ہے اپنے جمعے دا ثواب ہی کھو لیا۔ تے اسی ایتھے گلاں باتاں کرنے ادھر ادھر دھیان، توجہ امام دی طرف ہونی چاہیے، خطیب دی طرف توجہ ہونی چاہیے، کیونکہ جمعے دا دن مقرر ہی ایسے واسطے وے واضح و نصیحت واسطے کہ تاکہ واضح و نصیحت ہو جائے۔ آج دا جو موضوع جس موضوع تے میں لب کشائی کرنا چاہنا وہ اے ہے کہ خامد ہوئے تے خامد کنج دا ہوئے تے بیوی ہوئے تے بیوی کنج دی ہوئے۔ آؤ نا ذرا جو میں قرآن مجید دی آیا مبارکہ پڑھی، یہ دے اندر اللہ پاک نے ایمان والیاں دیاں خوبیاں بیان فرمائیاں کہ اللہ والے عباد الرحمن او لوگ نے کہ جڑے لوگ اللہ دیاں مقرر کردہ حداں دا تحفظ کردے نے، ادب کردے نے، فرائض دی تکمیل کردے نے، حرام کو لو بچ دے نے، تے اگے جا کے اللہ نے فرمایا او آکڑ دے نہیں، اکڑ اکڑ کے زمین تے چل دے نہیں، آجزی تے انکساری انہاں دے دلان دے اندر ہے۔ پھر اگے اللہ نے کی آکھیا آؤ نا ذرا اے دعا ایسی دعا وے جڑے نوجوان جنہ دیاں شادیاں نہیں ہوئیاں غیر شادی شدہ نے وہ بھی اس دعا دا ذکر کرن، اینو پڑھن کثرت دے نال، جڑے شادی شدہ نے وہ بل اولا اینو پڑھن کثرت دے نال، اس دعا نو پڑھو، اس ذکر نو پڑھو۔ اس دعا دی کتنی اہمیت ہے، اللہ ادا معنی تے مفہوم مطلب کی ہے۔ فرمایا والذین یقولون ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اللہ پاک کی فرماندے نے فرمایا ایمان والیاں دی ایک صفت اے وے کہ اے رب کے دعاواں کریا کر دینے، یقولون ربنا ہب لنا من ازواجنا۔ اویغ اگر کوئی شادی شدہ ہے، اگر کوئی خاوند شوہر ہے تے اے دعا پڑھے کرے کثرت دے نال، ربنا ہب لنا من ازواجنا، اللہ مینو میری بیوی دی طرفوں، اللہ و ذریاتنا تے میری اولاد دی طرفوں اللہ اکھاں دی ٹھنڈک عطا فرما دے۔ ایدہ معنی کی ہے اللہ مینو چین تے قرار دے دے، اللہ بیوی بھی مینو نیک عطا فرما، اللہ اولاد بھی میری بیوی جو جیڑی تو میرے مقدر چ لکھی ہے، اللہ او اولاد بھی مینو نیک عطا فرما۔ قرۃ اعین، اللہ میریاں اکھاں ٹھنڈیاں کر دے۔ اور واقعہ تر میرے عزیز ساتھیوں بزرگوں، وہ بندہ بڑا خوش نصیب ہے جس آدمی نو اللہ پاک زبان ذکر کرن والی دے چھڑے، او دی زبان ذکر والی ہوئے، اللہ دا شکر کرن والی ہوئے، تے دجے نمبر تے اللہ پاک اونو وزوجۃ صالحۃ مؤمنہ
اللہ پاک اونو بیوی بھی نیک دے دوے، اللہ بیوی بھی اونو مومنہ دے دوے، اللہ اللہ او دے نالو خوش نصیب کوئی مومن بندہ مسلمان ہے ہی نہیں، اور جدی زبان رب دا ذکر کر دیئے تے جنوں اللہ بیوی بھی شکر والی تے ایمان والی اللہ عطا کر دیں دینے۔ آنا میرے ویر میرے برادر، آؤ نا میں اپنی ماما پہنا نو بھی پیغام دینا، جیڑیاں میریاں ماما پہنا شادی شدہ نے، جڑیاں میریاں بیٹیاں غیر شادی شدہ نے، اس دعا نو کثرت دے نال پڑھیا کرو۔ ربنا ہب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اللہ سانو جے میریاں ماما پہنا نے جنہ دیاں شادیاں ہو چکیاں نے او دعا پڑھنا اے دا مانا اونا واسطے کی مطلب نکل دے، اللہ سانو خاوند انج دے عطا کر دے، اللہ ساڑے خاوند دے دلاں چ انج دی محبت ساڑے واسطے پیدا کر دے، اللہ جنہ دی وجہ تو ساڑیاں اکھاں ٹھنڈیاں رہن، اللہ سانو دکھ تے تکلیف نہ دین، ساڑے حقوق نو ادا کرن، اللہ اولاد سانو ساڑے خامداں چوں ایسی دے جڑی اولاد اللہ نیک ہوئے، اللہ جڑی متقی ہوئے۔ وَجْعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا، اللہ سانو سارے انو متقین لوگاں دا امام بنا دے۔ ایڈی زبردست دعا سورہ الفرقان دے اندر 19 پارے چے دعا وے، اس ذکر نو کر دے رہا کر، پڑھ دے رہا کر، میری ماں پہنو تسی بھی اس دعا نو پڑھیا کرو، میرے ویرو دوستو بزرگو اس دعا نو کثرت دے نال پڑھیا کر۔ اے دعا دی بڑی اہمیت فضیلت ہے۔ اللہ اللہ اللہ، آؤ ناظرہ میرے عزیز ساتھیو بزرگو، اکثر اوقات جو میاں بیوی دے اندر جو جھگڑے تے فساد ہوندے نے، اے دے اندر کردار اللہ کچھ دوسرے لوگاں دا ہوندا ہے، کچھ اپنیاں بھی غلطیاں ہوندیاں نے۔ آ ویکھنا کیڑے ایسے اسباب نے، 5 قسم تے سبب جدی وجہ تو میاں بیوی دی آپس لڑائی ہوندی ہے۔ پہلے نمبر تے خاوند یا بیوی اے دونوں ایک دوجے دے حقوق پورے نہیں کر دے، جے خاوند تے اپنی بیوی دے حق ادا نہیں پورے کردا، جے بیوی ہے تے اپنے خاوند دے حقوق ادا نہیں کر دی۔ پہلا نمبر ہے آپس دے اندر اختلافات پہم دا ذریعہ اے وے، لڑائیاں جھگڑاں دا سبب اے وے۔ دوسرا ذریعہ کی ہے کہ ایک دوسرے دے جڑا مقام اللہ پاک نے دیتا ہے، یعنی ایک دوجے دے مقام نو نہ سمجھنا کہ خاوند دا شوہر دا کی مقام ہے، بیوی دا کی مقام ہے۔ نمبر 3 تیسرے نمبر تے لڑائی جھگڑے آپس جس وجہ تو ہوندے نے او اے وے کہ باہروں کئی بیبیاں اے بیبی نو چکن دیاں خاوند دے بارے، کئی لوگ جڑے نے دوسرے اے بیوی دے بارے انہوں چکن گے، یعنی باہر دے اکسان والے لوگ، اس وجہ تو جھگڑے ہوندے نے، گھر برباد ہو جاندے نے اللہ۔ اور نمبر 4 چوتھے نمبر تے اخلاقی امراض پیدا ہو جاندے نے دلاں دے اندر، یعنی بیوی بھی بد زبان ہے تے خاوند بھی بد گوئی کرن والا ہے، فوش گوئی کرن والا ہے، گالیاں کڈن والا ہے اور گندیاں گالاں دین والا ہے۔ اللہ اللہ، اے نے چیزاں جدی وجہ تو گھر اجڑداں دے نے، کڑاں چ لڑائیاں ہوندیاں نے۔ تے 5واں نمبر ہے وے نکاح کرن تو پہلے تحقیق کرنا ضروری ہے کہ اپنی بیٹی تھی اپنی لختے جگر جدے وال ویانی جے جدے نکاح دینی ہے تصدیق کر، کیا اے بچہ دینی ہے، اے نمازی بھی ہے وے کہ نہیں، اے دیندار بھی ہے کہ نہیں۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ عورت دے نال نکاح 4 چیزاں دی وجہ تو کیتا جاندا ہے۔ پہلے نمبر تے او دا جمال ویکھیا جاندا ہے، خوبصورتی ویکھی جاندی ہے۔ نمبر 2 او دا مال ویکھیا جاندا ہے۔ نمبر 3 او دا حسب نسب ویکھیا جاندا ہے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد چوتھے نمبر تے فرمایا والدین
اور جے حسن نہیں ہوں، جے جمال نہیں ہوں، جے حسب نسب نہیں، اے دی اللہ دے ہاں کوئی ویلیو نہیں۔ والے دینیا جے اے بی بی دین والی ہے، اے دین پڑھ دی ہے، دین پڑھام دی ہے، نے دین پڑھے ہے، قرآن پڑھے ہے، نمازی ہے۔ فرمایا پھر دین والی نو ترجیح دے دے۔ فَاظْفَرْ بِذَالِكَ الدِّينِ فَاظْفَرْ بِذَاتِ الدِّينِ تَرِبَتْ يَدَاكَ۔ میرے نبی نے اگے کی فرمایا، اور جڑا بندہ حسب نسب نو ترجیح دیندا ہے، جڑا صرف خوبصورتی ویندا ہے، جڑا صرف مال وے کے رشتہ کردا ہے، اس بندے دے ہاتھ خاک حلود ہو جان۔ پتہ لگا پیغمبر جدے بارے آکھن دے ہاتھ خاک حلود ہو جان، اس رشتے چ کدی برکت پی سکدی؟ اس تو پرکھیا کرو، اپنیاں بیٹیاں تے رشتے کرن تو پہلے پرکھیا کر، میں اپنی بیٹی دی شادی جس گھر چ کرنی ہے، کیا او گھر دینی کرانا ہے کہ نہیں؟ آج تے دور ہی الٹا ہے، آج وینے آ صرف مال، منڈے دی گڈی ہے، ایدیاں پیلیاں ہیں، زمین ہے، کدی نہیں پرکھیا کدی بچے نے نماز پڑھی ہے، 5 ٹائم تا نمازی بھی ہے کہ نہیں؟ انہیں نماز بھی پڑھی، انہیں قرآن بھی کدی پڑھیا کہ نہیں سادہ؟ انہیں قرآن ترجمے نال پڑھیا کہ نہیں؟ کدی نہیں۔ دین نو یعنی اساں اینی قدر ساڑے اکھاں دے اندر دین دی رہ گئی، جنہ کا اساں دین دا حیا کیتا ہے، پھر رب بھی انہی ساڑا حیا کر دین نو عزت دو۔ دین نو پچھلے جمعے میں ایک دس رہا سا نا، اپنے بچیاں نو مدارس دے اندر کلاؤ، داخل کراؤ، اونا نو پڑھاؤ۔ جے بچے جوان ہو گئے نہیں پڑھا سکیا، اپنے دوترے جڑے نے پنے میں اونا نو پتریاں نو مدرسیاں جے داخل کراؤ۔ جے او بھی بڑے ہو گئے نہیں، پھر جڑے مدارس دے اندر بچے علم حاصل کر دینے، اونا تے خرچ کرو، اونا دے اوپر خرچ کرو، جا کے انفرادی طور تے اونا نو پیسے دے آو۔ اللہ اکبر۔ او بہترین لوگ جے اس امت دے بہترین لوگ ہونے جڑا رب دا قرآن پڑھ دینے، پیغمبر دی حدیث نو یاد کر دے، انہاں نالوں بہتر کائنات دے اندر کوئی ہے ہی نہیں۔ فرمایا علم حاصل کرنا چھوٹی گل ہے، ایک بندہ علم حاصل کرنے واسطے ایک بچہ جاندا ہے راہ دے اندر، اے اللہ نو ایڈی ادا ایڈی پسند ہے کہ اللہ پاک نورانی فرشتے آسماناں تو بھیج دیندے نے، جڑے اے دے نیچے پراں دا سایہ کر چھڑ دینے۔ او تساں زمین تے اڈی نہیں جے رکھنی، ساڑے پراں تے چل دیاں تساں مسجد جانا، تسی علم حاصل کرنا آ رہے ہو۔ اللہ اللہ۔ پھر نبی علیہ السلام نے فرمایا جڑا طالب علم ہے، تسی بھی طالب علم ہو، جمعہ پڑھنا سے کہاں تو آئے ہو؟ اسی علم سکھیے، قرآن دی گل سکھیے، حدیث دی گل سکھیے، اور میں نہ اچ کوئی شک نہیں کہ تواڈے پیراں تھلے بھی اللہ نے نورانی جڑے فرشتے نے انہاں نے پر بچھائے ہون گے نہیں، پکی گل ہے، کیونکہ میرے پیغمبر دی بات ہے، وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ فرمایا او پیغمبر شریعت دے معاملے چ، دین دے معاملے چ اپنی مرضی نال میرے نبی بول دے، بول دے نہیں، اے عقیدہ رکھ، اے پکا اعتقاد رکھ کہ میرے پیغمبر دی بات جھوٹی نہیں ہو سکتی۔ بہرحال میں دس رہا والے دینیا، دین والی نو ترجیح دیا کر، دین نو ترجیح دے۔ جے بیٹی دا رشتہ، جے بیٹے دا رشتہ کرنا ہی تے دین والی نو لے کے آ، دین والی بیٹی لے کے آ، تے جے بیٹی دی شادی کرنی آ، بیٹی دا رشتہ کرنا ہی تے پھر بچہ بھی دین والا ویکھی، جڑا دین دا پڑھے ہے، جڑا دین سمجھ ہے، جڑا نمازی ہے۔ او نام مشرک نو اپنی بیٹی دا رشتہ نہ دئی، جڑا مشرک ہے، جڑا بے دین ہے، او دے نالوں بہتر ہے بچی گھر بہ جائے، او بہتر ہے، لیکن مشرک دے متھے نہ لائی۔ نمازی ویکھ، دیندار ویکھ، مشرک کرانے جا اپنی بچیاں دے رشتے نہ کرے، آجے پرکھو اس چیز دے اندر، دین نو عزت دیو، دین نو جے دین نو عزت دیو گے اللہ پاک تھانوں بھی عزت عطا فرمان گے۔ آج امت مسلمہ کیوں پریشان ہے؟ اسی دین نو سمجھی کا کھڑی، اگر مولوی ایویں نے دین ایویں، کوئی گل بات ہی نہیں ہے، ساڑھے ہاں ویلیو ہی نہیں۔ اصل اندر عزت دین دے اندر ہے، اگر عزت چاہنا ہے
تے پھر اس طرف آ جا اپنی اولاد نو دین دا پڑھا. بہرحال میں جو دس رہا ہاں اللہ اللہ بیوی ہووے تے نیک ہووے, بیوی ہووے تے اچھی ہووے. والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. آؤ نا میرے عزیز ساتھیوں بزرگوں, میری معززات ماؤں بہنوں, آؤ نا میں تواڈے سامنے سلف صالحین دے, تواڈے سامنے صحابہ کرام دے کچھ واقعے پیش کراں. اللہ اللہ کیسی عظیم بیویاں گزریاں نے. میرے ایک نبی دا صحابی ہے, اللہ اللہ اس صحابی نے تجارت کیتی ہے, کاروبار کردا ہے, کپڑے دا کاروبار ہے, یمن دے اندر کپڑا بیچدا ہے. اس صحابی نو اللہ نے منافع بڑا عطا فرمایا. 4 لاکھ درم بچیا. کنا درم اس دور 1400 سال پہلے 4 لاکھ درم بچیا تے کار اپنی بیوی دے سامنے اج درم رکھ دیتے. اللہ والی اے ویکھ رب نے دین دی وجہ تو میں نمازاں پڑھنا وا, میں نبی پاک دی سنت تے چلنا وا تے نال کاروبار کرنا تے اللہ نے ویکھ میرے کاروبار چ کنی برکت عطا کر دیتی ہے. 4 لاکھ درم نے تے 4 لاکھ درم اینے بیوی دے سامنے اج رکھ دیتے تے بیوی بھی اللہ والی. آ ویکھنا بیوی ہوئے تے ایسی بیوی ہوئے, بیوی بھی دین والی اللہ والی سی. او کی آمدی ہے اللہ والیا, اللہ اے نہیں آکھیا ساڑھے آج کل دی بی بی ہوندی, او آندی انج کرنا پہلے نمبر تے مینو 50,000 دی لکھ دی شاپنگ کرا. پہلو مینو کی کرا شاپنگ کرا 50,000 دیا لکھ دی, تے پھر دوجے نمبر تے تو 50,000 یا لکھ میرے پچھلے آنو دے گیا ہے, تے باقی جڑے بچے کھچے نے او پترا واسطے زمین خرید لے. او بی بی اللہ والی ہے. او بیوی کی آمدی ہے, آمدی کی ہے کہ انج کرو نا اللہ نے توانو اینا مال دیتا ہے تے تسی انج کرو تواڈے بھرا جننے بھی نے انہاں کول کسے کول کلی کوئی نہیں, کسے کول جھلی کوئی نہیں, ماڑے تے غریب نے, تے انج کرو نا سارا مال اپنے ماڑیاں بھراواں چ خرچ کر چھڈو. وہ بیوی ہوئے تے ایسی جڑی ایمان دے اندر اپنے خاوند دی مددگار بن جائے, دین دے اندر آخرت جڑی سوار دوے, بہترین بیوی اے وے. اللہ اللہ پروانیوں قرآن دے او بیوی اوے جڑی خاوند دی خیر خائی کرے. خاوند او ہوندا ہے جڑا اپنی بیوی دی خیر خائی کرے. اے دعا دے حقوق برابر نے, اے نہ کوئی سمجھے کہ خاوند نو ہی چاہیے اپنی بیوی دے جذبات دا خیال رکھے, اپنی بیوی دی خیر خائی کرے, او دے جذبات نو ویکھے کہ اے دے جذبات کیسے نے اور او جذبات ویکھ کے او دی قدر کرے. اسی طرح بیوی بھی اپنے خاوند دی قدر کرے, او دے جذبات دا خیال رکھے. او میں نہ اگر دونوں آپس دے اندر سمجھوتا کر لین تے پھر گھر اجڑ دے نہیں جے خراب ہوندے. آؤ نا ذرا اے دعا پڑھیا کر ربانا حب لنا, ذرا میرے نال مل کے دعا پڑھ دیا جانا جنی واری میں پڑھنی ہے. ربانا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. اللہ اللہ اے دعا پڑھتے رہا کر. اگر کوئی شادی شدہ ہے, غیر شادی شدہ ہے, نوجوانہ تو بھی پڑھیا کر اللہ میں نو بیوی نیک عطا فرما دے. تے جنہ دی شادی ہو گئی ہے اونا بارے اے وے کہ اللہ بیوی میری میرے اکھاں دی ٹھنڈک بنا دے, میری اولاد نو میری اکھاں دی ٹھنڈک بنا دے. پروانیوں قرآن تے آؤ اجے بھی توانو نہیں سمجھ لگی, آنا ذرا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی دا واقعہ. میرے نبی نے نکاح دا پیغام بھیجے ہے سیدہ ام سلمہ آکھو رضی اللہ عنہا, نکاح دا پیغام میرے نبی نے بھیجیا. اللہ اللہ تے سیدہ ام سلمہ گو کی آندیاں نے سونیا محبوبہ ایدوں وڈا شرف والی کیڑی گل ہے, ایدوں وڈی عزت والی کیڑی گل ہے, ایدوں وڈی تکریم والی کیڑی گل ہے. میرے تے بھاگ جاگ اٹھے نے, میرے تے نصیبے جاگ اٹھے نے کہ اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मैनू निकाह दा पैगाम भेजिया है, मैनू होर की चाहिदा है? ते नाल की आंदियां अल्लाह दे नबी जी दो ऐसियां मेरे अंदर चीज़ां ने। पहले नंबर ते मेरियां बच्चियां ने, ये बेवा सन, बेवा खावंद फोत हो गया, मेरियां बच्चियां ने छोटियां छोटियां, ते मैं नहीं चाहती कि किधरे तुसी सुते होवो, तुसी आराम करदे होवो ते मेरियां बच्चियां तुहाडी नींदर च खलल पैदा कर देन। ते दूजे नंबर ते अल्लाह दे नबी जी मेरी जुबान बड़ी सख्त है, मेरी जुबान दे अंदर तेजी है, सख्ती है, ते मैं नहीं चाहती कि मैं रिश्ता दुआ दे अंदर मुंसलक तुहाडे नाल हो जावा, मेरा निकाह हो जाए ते मेरे मुंहों कोई गल निकल जाए, किधरे मेरे अमाल अल्लाह बर्बाद ना कर छड़े। अल्लाह दे नबी जी आ दो चीज़ां दी वजह तो मैं निकाह नहीं करना चाहती। ते मेरे नबी की आंदे ने, ए उम्मे सलमा ए की पई तू भोलीए गल पई करनी है, आ जड़ियां तेरियां पिछों बच्चियां आंदियां नहीं ओ बच्चियां मेरियां बच्चियां ने, मैं अपनियां बच्चियां समझ के तेरे नाल निकाह पिया करना वा, मैं इन्हां बच्चियां दी खिदमत करांगा, मैं इन्हां बच्चियां दा नानो नफका पूरा करांगा। आ ना यतीमां दे सिरां ते हथ रखिया कर, यतीमां नाल प्यार करया कर। रब्बे अकबर दी कसम है, जेड़ा बंदा जेड़ा मोमिन बंदा मुसलमान किसे यतीम दे सर दे उत्ते इंज हथ शफकत वाला रख देंदा है, रब्बे अकबर दी कसम है अल्लाह पाक उस बंदे नू जिन्ने भी ओदे हथ दे थल्ले वाल आउंदे ने अल्लाह ओदे नामे माल च नेकियां लिख छड़दे ने। आना ना यतीमां नू धक्के मारिया कर, यतीमां नाल प्यार करया कर, इन्हां नाल मुहब्बत करया कर। आवे ना मेरे नबी ने लक़द काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना, मेरे नबी दी जिंदगी साढ़े वास्ते नमूना जे। आओ उस नबी दे कलमा पढ़ने वाले उम्मतियो, आ वेखो मेरे नबी आंदे ने उम्मे सलमा ओ क्यों परेशान पई हुन्नी है, आ जड़ियां तेरियां धियां ने ए मेरियां धियां ने, मैं मेरियां ए बच्चियां ने, मैं अपनियां बच्चियां समझ के तेरे नाल निकाह पिया करना वा। ते नंबर दो, आ जड़ी तू आनी है मेरी जुबान दे अंदर बड़ी तेजी है, मेरी जुबान दे अंदर बड़ी सख्ती है, ना तू परेशान हो, मैं रब अगे दुआ करांगा अल्लाह पाक तेरी जुबान नू सख्ती नू बदल के नरमी च कर छड़नगे। तू क्यों परेशान होनी है? अल्लाह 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 ओ बीवी होवे ते ऐसी बीवी होवे, रब्बाना हबलाना मिन अज़वाजना व ज़ुर्रियातना कुर्रता आयुन वजअलना लिल मुत्तक़ीना इमामा। आओ ना मेरे अजीज साथियों बुजुर्गों सुहावे ढिलुआ दे बासियो, आओ ना ये गल्लां अपने दिमागां ते नकश करते जाया जे, नोट करते जाया जे। बीवी होवे ते ऐसी होवे ते खामंद भी होवे ते किंज दा होना चाहिए। आ वेखना उम्मुल मोमिनीन सैयदा आयशा सिद्दीका रजी अल्लाह ताला अन्हा, आप दे अगे सवाल करने वाले ने सवाल किया, अम्मा जान गल वे असी पूछना चाहते हैं कि अल्लाह दे नबी दियां घर अंदर आदात की सन, अल्लाह दे नबी दे तौर तरीके घर अंदर की सन। ते अम्मा जी आयशा सिद्दीका रजी अल्लाह ताला अन्हा की आंदियां ने काना खुलुकुहु अल कुरआन, फरमाया के वो पूछन वाले हो मेरे नबी दे बारे कि अल्लाह दे नबी दे तौर तरीके घर अंदर की सन, अपने घर वालियां दे नाल अपनियां बीवियां दे नाल उन्हां दियां आदात ते तौर तरीके की सन। ते अम्मा जी आयशा सिद्दीका की फरमांदियां ने, आ वेखना शोहर होवे ते शोहर भी इंज दा होवे। अल्लाह अल्लाह रब्बे अकबर दी कसम है, मेरे पैगंबर दियां 11 बीवियां एक रवायत दे मुताबिक लौंडियां भी सन, 13 बीवियां मेरे ते पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां सन। और मेरे नबी ने अपनी सारी जिंदगी दे अंदर भी अपनी किसी बीवी नू भी एक थप्पड़ तक भी नहीं मारे।
ایک تھپڑ تک نہیں ماریا، اینا پیار تے محبت اپنی بیویاں نال کیتیاں. اللہ اللہ. خصوصاً بالخصوص اما دی عائشہ صدیقہ کی آندیاں نے او پوچھن والے او نبی پاک دے گھر دے اندر طور طریقے کی سن، گھر اندر عادات کی سن. اللہ اللہ آندیاں کی نے کانا خلقو القرآن. فرمایا میرے گھر دے اندر اللہ دا قرآن جی میں چل دے ایویں میرے پیغمبر میرے گھر چ زندگی گزاریا کر دے سن جی میں رب دا قرآن پہ چل دے. یعنی قرآن دی تفسیر سن پوری دی پوری نبی پاک صلی اللہ علیہ وسلم پوری تفسیر بن کے وکھایا. اللہ پتہ لگا گل عمل نال بندی ہے. انج تقریراں جمعے انہاں سنن دا فائدہ نہیں جب تک عمل نہ ہوئے. اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے. آنا اپنیاں بیویاں نال محبت پیار کریا کر. نبی پاک نے کی فرمایا خیرکم خیرکم لأہلہی وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي. فرمایا تو آڈے وچوں بہترین آدمی ہوئے بہتر بندہ ہوئے جیڑا اپنیاں گھر والیاں نال بہتر ہے جدے تے او دی بیوی خوش ہے بیوی راضی ہے او بہترین آدمی ہے. تے میں محمد صلی اللہ علیہ وسلم میں اپنیاں بیویاں واسطے تو آڈے وچوں بہترین آنا اے جے آئیڈیل شخصیت اے جے نمونہ شخصیت ساڑے واسطے آنا جیس نبی دا کلمہ پڑھے آئی او دی گل من او دے طریقے اپنا او دیاں عادات بنا اپنا. میرے تے تواڈی روحانی اما جان سیدہ عائشہ صدیقہ کی فرماندیاں نے اللہ دے نبی کدی انج بھی ہوندا گھر دے اندر کپڑے گندے ہو جاندے تے آپ ہی دھونا شروع کر دیندے. آندے نے عائشہ تو رام کر تو تھکی ہے. نبی پاک آپ ہی کپڑیاں نو دھون لگ پیندے. اللہ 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 کدھرے اللہ دے پیغمبر دی جوتی مبارک ٹوٹ جاندی میرے نبی آپ ہی انہوں گنڈنا شروع کر دیندے. اگر میرے پیغمبر گھر دے اندر ہنڈیا پکی ہے اگر او دے اندر لون مرچ دا کوئی گھاٹا وعدہ ہو گیا ہے میرے نبی نے کدی بھی کسے کھانے چ نقص نہیں کڈیا کسے عیب اندر نقص نہیں میرے نبی نے کڈیا کھانے اندر کوئی عیب نہیں نکالیا. اللہ اللہ آنا انج دی زندگی گزار او شوہر بھی ہوئے تے انج دا ہوئے تے بیوی بھی ہوئے تے انج دی بیوی ہوئے. اللہ اللہ آویخنا میرے پیغمبر دے اندر کنی برداشت صبر ہویا کر دے. ایک واقعہ بڑا مشہور ہے کہ اما جی عائشہ صدیقہ کولوں پیالہ ٹوٹ گیا پیالہ غصے دے نال انہاں توڑ دیتا تے نبی علیہ السلام نو صحابی آ کے دس دے اللہ دے سونے محبوب پیغمبر دی اما جان نے آج غصے نال پیالہ توڑ دیتا ہے تے میرے نبی کی آمدے نے غارت امکم تواڈی ماں نو اج غصہ آ گیا ہے کیونکہ مومنہ دی ماں سی تواڈی ماں نو اج غصہ چڑھ اے نہیں کہ گھر جا کے لا پا کے رکھ دیتی نہیں کونی گل تواڈی امی نو غصہ لگ گیا ہے. اللہ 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 نبی پاک نے برداشت سکھلائی ہے صبر سکھلایا ہے. اگر بیوی کو وعدہ کاٹا ہو جائے برداشت کریا کر صبر کریا کر. صبر دی تلقین اللہ نے قرآن اندر بڑے مقامات فرمائی ہے. آنا قرآن پڑھیا کر انہوں ترجمے نال پڑھیا کر. اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ. اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون. آنا میرے عزیز ساتھیوں بزرگوں آنا ذرا بیوی ہوئے تے انج دی ہوئے ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. آ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد ذرا درودی چھل پا دے صلی اللہ علیہ وسلم. آو ایک بیوی
بیوی ہوے تے کنج دی ہونی چاہیے میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے صحابہ دا جم گٹا ادھا کہ صحابہ نے اچانک میرے پیغمبر کولوں ایک مہمان آ جاندہ ہے تے مہمان نو بڑی شدت دی بھوک لگی ہے تے مہمان آمدہ اللہ دے نبی جی گل لے وے میں کھانا کھانا ہے میرے نبی نے اپنی جتنیاں بھی ازواج مطہرات نے امہات المومنین مومنہ دیاں ماواں اونا دے کر کسے صحابی نو پیجے آ جاؤ نا کوئی کھان نو چھے لے آوو تے صحابی آیا نا تے آمدہ اللہ دے نبی جی کار دے اندر ایک کوٹ بھی موجود نہیں پانی دا ایک کوٹ بھی موجود نہیں آ میری ماں پہنو صبر کریا کر برداشت سے اماں دی عائشہ صدیقہ فرماندیاں نے دو مہینے ساڑے چولے آگی نہیں سی جلیا کر جی کھجورا کھا لینیاں سا تے پانی پی کے گزارا ہو جاندہ سی کدی دودھ کدھروں آ گیا تے وہ پی لیا دسو انج دے دن اساں ویکھے نے ساڑیاں بیویاں نے دن اندے ویکھے نے اللہ آؤ اینا دا کردار اپناؤ برداشت صبر سکھو اللہ اللہ بہرحال پروانے ہو قرآن دیو ہن ساریاں بیویاں دے کار صحابی نے چکر لایا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں ازواج مطہرات نے اے مومنہ دیاں ماما نے اور جنہ دے تذکرے اللہ عرشاں تے پیا کرے جنہ نو رب دنیا دا اینا کمال دے چھڑے کہ کدی بھی تھوڑ نہ آئے لیکن اونا دے کار دا کی معاملہ ہے ایک پانی دا کوٹ نہیں لبیا تے اللہ دے نبی آندے نے ہاں بھائی تو آڑے وچوں کوئی ہے وے اور جڑا میرے مہمان نو کھانا کھلا دے ایک صحابی اٹھے صحابی آندے اللہ دے نبی جی میں کھانا کھلاواں صحابی مہمان نو نال لیا مہمان نو نال لے کے گھر لے جاندے نے تے اپنی گھر والی نو اللہ والی نو کی آندے نے ویکھنا بیوی ہووے تے کنج دی بیوی ہونی چاہیے تے گھر والی نو آندے نے اللہ والی ہے نبی پاک دا مہمان آیا جنوں بڑی بھوک لگی ہے تے اے ویک مہمان نبی پاک دا اللہ اللہ تے بی بی کی آمدی ہے اے نہیں آکھیا گھر کوئی شے نہیں بھئی اگے بھوکے مرن دے تو پرونا چک لیا ہے اے نہیں آکھیا بی بی کی آمدی آپ بچیاں واسطے تھوڑی جی روٹی رکھی سی تے انج کرنیاں بچیاں نو تھپکیاں دے کے سوا دینیاں بچے سو جاندے نے تے آ جڑی کھانا جڑا بچیاں دا پہ آوے اس مہمان نو کھلا دینے آ بیوی ہووے تے انج دی ہونی چاہی دی ہے تے جنے اپنی بھوک دا فکر نہیں بچیاں دی بھوک دا اللہ اللہ کوئی فکر نہیں کیتا مہمان نو راضی کرن لگی ہے کہ مہمان راضی ہو جائے تاکہ عرشاں والا رحمان راضی ہو جائے اللہ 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 پروانے ہو قرآن دے ہو ہن اے رات دا ٹائم ہے رات دا اندھیرا ہے تے اے بی بی جڑی ہے کھانا مہمان دے اگے صحابی نو دیندی ہے اپنے خاوند نو جاؤ مہمان دے اگے کھانا پیش کرتے ہو تے اے مہمان اللہ اللہ کھانا اونا کوے تھوڑا جیا جڑا مہمان دا گزارا ہو جائے تے صحابی نو بھی بھوک لگی سی تے آندا کی ہے کہ اے میری گھر والی ہے کھانا لے آ کے اگے رکھ دیں جدو کھانا آ جائے گا کھانا شروع کر دے گا مہمان تو کسے بہانے آئی پھوک مار کے دیوائی بجھا دیں تاکہ میں پچاکے ماراں گا جی منہ ماردا جاواں گا تاکہ نو پتا چلے مہمان نو کہ میں بھی کھانا پیا کھانا ہوا اللہ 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 ادھروں اے پچاکے پیا ماردا ہے ادھروں اے ایویں جھوٹے پچاکے مطلب کہ مہمان نو وہان واسطے کہ میں کھانا پیا کھانا ہوا تاکہ میرا مہمان نبی دا مہمان ہے جڑا پریشان نہ ہوئے ادھروں انج منہ پیا ہلاندا ہے تے ادھروں رب عرش تے پیا مسکراندا ہے رب وے کے مسکرا رہا ویکھو صحابی دا جذبہ تے صحابی دی جڑی اہلی ہے اپنے بچیاں دی بھوک دے فکر نہیں کیتی تے صبح ہوئی نا تے اللہ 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 اے صحابی نے فجر دی نماز میرے پیغمبر دے پیچھے پڑھی نا تے نبی پاک بلاندے نے اورا بھائی اے اورا قریب آمدا ہے فرمایا راتی بڑا اخلاص تواڈے اندر سی او ایسا اخلاص وکھایا ہی تیرا اخلاص ویکھ کے عرشاں والا رب آسماناں تے مسکرا رہا سی
تے جیسے رب نے قرآن نازل کر دیتا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ رب نے قرآن نازل کر دیتا، اے او لوگ نے جڑے دوسریاں تے ترجیح دیندے نے، اپنے آپ تے ترجیح دیندے، اپنے نفس تے ترجیح نہیں۔ بھوک لگی ہے بڑی شدت دی، لیکن اثار دا جذبہ اے وے میں بھکھیاں رات کڈ لواں گا، میں بھکھیاں اپنے بیٹیاں نو اپنے پتراں نو سوا لواں گی، لیکن پیغمبر دا مہمان بھکھا نہیں جانا چاہیے۔ آوے نہ بیوی انج دی ہووے، کیوں نہ پھر رب دا قرآن آکھے ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ میرے ویر میرے برادر اجے بھی نہیں تو سمجھے ویکھنا مہمان دی مہمان نوازی کرن والی عورت ہے، بھکھیاں رات گزار کے مہمان نو کھوان والی بی بی جے، اے جے اکھاں دی ٹھنڈک اے دعا کریا کر، پڑھیا کر ربنا ہب لنا۔ ذرا تسی بھی انو یاد کرو، پڑھو ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ نہیں سمجھے آوے بیوی ہووے تے کنج دی ہووے، خامد ہووے تے کنج دا ہووے۔ آویخنا ذرا غزوہ خندق دا موقعی، ایک صحابی میرے نبی کول آندا ہے تے آکے کی آندا ہے اللہ دے نبی جی آویکھو میں نو بڑی بھوک لگی ہے تے بھوک دی شدت دی وجہ تو میں اپنے پیڑ تے پتھر بنے آئے تے میرے نبی کی آندے نے اوے ایک گل سن لے میرے جان سارا، تینو اینی بھوک لگی ہے، تو ایک پتھر بنے ہیں تے تیرے پیر نے اپنے پیڑ تے 2 پتھر بنے۔ اللہ اکبر، اینی تینو بھوک لگی، اوہنا پھر بھی میں برداشت پیا کرنا، صبر پیا کرنا۔ ایدھروں حضرت جابر بن عبداللہ آکھو رضی اللہ تعالی عنہ، حضرت جابر نے انہی گل سنی کہ اللہ دے نبی نو انہی بھوک لگی ہے، شدت تے حدت دی بھوک ہے، فوری طور تے اپنے گھر جاندے نے تے جا کے گھر والی نو کی آندے نے، ویکھ بیوی ہووے تے انج دی ہووے، اپنے گھر والی نو کی آندے نے اللہ والی ہے، اللہ دے نبی نو آج بڑی شدت دی بھوک لگی ہے، اللہ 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 دے نبی نے اپنے پیڑ تے 2 پتھر بھوک دی وجہ تو بننے نے تے بیوی بھی اللہ والی او کی آندی ہے اے جابر کیوں پریشان ہونا ہے، کیوں چھوٹا دل نہ کریں، کار دے اندر سوا سور جو پینے اینا جوانو میں پی لینیا، ایک چھوٹا جہا لیلا بنے ہیں، اینو تسی ذبح کرو، ایدہ گوشت پکاوانگی، آٹا گنانگی جوان دا، روٹی پکاوانگی، اللہ اللہ تے اللہ دے نبی نو بلا کے تسی لے وہ، اللہ اللہ اللہ۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ نے او چھوٹا جہا جڑا لیلا سی انہوں ذبح کیتا ہے، اللہ اللہ تے اے جڑی کر والی ہے انہیں چکی جلائی، جو جڑے سوا سر جو سن یا 2 کلو جو ہونے نے اے پیسے آٹا اینا دا بنایا تے آندیاں کی انہیں جاؤ جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سنا دے کے آ جاؤ، جا کے دعوت دے ہو کہ اللہ دے نبی جی تسی آپ بھی آؤ تے کلیاں نہ آیا جے 2-3 آدمی نال لے کے آیا جے۔ ہائے بیوی ہوئے تے انج دی ہوئے مہمان تی خدمت گزار، اللہ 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 تے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے کول آئے حضرت جابر بن عبداللہ تے آکے کی آمدے نے اللہ دے نبی جی آ جاؤ نا میں تواڈی دعوت کیتی ہے، تسی آپ بھی آؤ تے نال 2-3 ساتھی لے آؤ تے میرا پیرا پیر
پیری او جڑا کلا نہیں ٹردا جنوں اپنے مریداں دا بھی بڑا خیال ہی او جڑا کامل تے اکملی وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا آج پیر کامل تے اکمل میرے نبی نے جدو جابر دی گل سنی کہ جابر اجے نے دعوت کیتی ہے تے میرے نبی اچھے چوٹی تے چڑھ گئے آندے نے او خندق والے ہو آ جاؤ تواڈے سارے واسطے جابر نے دعوت کیتی ہے تے اے جابر نے جدو اینی گل سنی تے جابر رضی اللہ تعالیٰ نو پریشان نے او کھانا تے ایک دو آدمی آندا ہے تے آ 1400 لشکر ہے تے اے کھانا کی میں پورا آئے گا اور حضرت جابر دا رنگ اڑیا آئے نظر اپنے کر دے اندر تے آپ بیوی بھی اللہ والی آویخنا نیک بیوی اپنی خاون دی غم خار بیوی انہیں جدوں ویکھے آکے حضرت جابر دا چہرے دا رنگ پھکا ہویا چہرے دا رنگ اڑیا تے آندھی کی وے اللہ والے جیڑا اس نبی دے در تے جاندہ ہے واپس ہوندہ تے انہوں رنگ چڑھیا ہوندہ تے تیرا رنگ کیوں اڑیا گل کی ہے تو کیوں پریشان ہے تے ایک ہی آندہ جابر آندہ کی ہے اللہ والی ہے میں تے آکھے آسی اللہ دے نبی جی تُسی آپ بھی آ جاؤ تے 2-3 ساتھی لے کے آ جاؤ او 1400 لشکر کئیاں دنہ دا پکھا نبی پاک نے سارے واسطے اعلان کر دیتا ہے تے ہن دسو کی بنے گا ہن بیوی ویکھو کیسے حوصلے دین والی ہے اور بیوی کی آمدی ہے وے اللہ والے جابر کیوں پریشان ہونا جابر گل سن لے تو دعوت دیتی جی میں دعوت دیتی ہے فرمایا پھر کھانا جانے تے کھان والا سونا محبوب جانے تو کیوں پریشان ہونا پریشان ہوں دیا تینوں لوڑا کوئی نہیں نہ تو پریشان ہو اللہ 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 پروانے ہو قرآن دے ہو میں دس رہا ہاں ویکھو نا بی بی ہوئے تے انج دی ہوئے جیڑی تسلیاں دین دی ہے جیڑی تشفیاں دین دی ہے اللہ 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 پروانے ہو قرآن دے ہو جگاں دے پیر علیہ السلام نے او دونوں جابر نومی کی اکھے اے جابر جب تک میں نہ آواں انہی دیر تک ہنڈیاں نو چلے تو تھلے لانا تو روٹیاں بھی اجے پکانیاں شروع نہیں کرنیاں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام آپ آئے نا میرے پیغمبر 1400 لشکر نو لے کے آئے 1400 لشکر آیا میرے نبی نے اس چھوٹی جی ہنڈیاں دے اندر اپنا لعا مبارک پایا اپنا لعا مبارک چھوٹی جی ہنڈیا دے اندر میرے نبی نے اپنا لعاب پایا اللہ اللہ میں صدقے جاواں قربان جاواں حضرت جابر بن عبداللہ آمدے نے ہنڈیا دے اندر بھی لعاب میرے نبی نے پایا ہے تے او آٹے دے اندر بھی لعاب مبارک ملایا ہے ایدہ نتیجہ کی نکل دے 1400 لشکر راج راج کے کھانا کھا جاندے نہ بوٹیاں ہی مک دیاں نے نہ روٹیاں ہی مک دیاں اینی برکت حضرت جابر آمدے نے اگر لکھاں آدمی بھی ہوندے تے پھر بھی یہ کھانا ختم نہ ہوندا اوے ایک چھوٹا جیا لے لاتے سوا سیر دانے سی جڑے 1200-1400 فوجیاں کھانے سی او تھکیا ہانڈی کے نالی او تھکیا ہانڈی کے نالی دے وچ سونے او پکھاں گئیاں سارے لشکیر دیاں اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر
पीर दियां परवाने कुराम दियो आ वेखो ना बीवी होवे ते इंज दी होवे जिन्ने खावन नूं तसल्लियां दित्तियां ने परेशान नहीं कीता इत्थे कोई साडे मुआशरे दे अंदर अगर चार परोने वध आ जान और बीवी अपने खावद नूं अखां पई कढदी है और तेनू नहीं पता की हालात ने साडे तू परोने इन्ने लै आया है अल्लाह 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 ए ना मेरी ए माए भैने दिल छोटा ना करया कर मेहमान नवाजी करया कर रब्बे अकबर दी कसम है जेड़ी बीवी मेहमान नवाज हुंदी है जेड़ी बीवी अपने खावन दी इताअत ते फरमा बरदारी करदी है जेड़ी बीवी 5 टाइम नमाज़ां पढ़दी है जेड़ी बीवी अपनी शर्मगाह दी हिफाजत करदी है और जेड़ी बीबी अल्लाह वाली रमजान दे महीने दे रोजे रखदी है अल्लाह पाक नूं ए बीबी एडी पसंद है एदे अमल रब नूं एडे पसंद ने कि अल्लाह आंदे ने कल ए बीबी जदों आएगी ते मैं जन्नत दे 8 बूहे ही दे खोल छड्डांगा 8 बूहे जन्नत दे खुल जाएंगे ए ताज गुजार फरमा बदार बीबी आना मेहमान नवाजियां करया कर आ नहीं अजे समझिया आ मैं तेनू समझावा एक होर मैं हदीस मुस्नद अहमद दे अंदर पढ़ी है आ एक आउन वाला मेरे पैगंबर दे कोल आया है परवाने गल तवज्जो नाल सुनिया जे ए आउन वाला कौन है ए एक सहाबी है ते आया ना ते आके की आंदा अल्लाह दे सोने महबूबा सोने महबूब पैगंबर दी फला आदमी दे कोल एक खजूर दा दरख्त है ते मैनू लोड़ पै गई है उस दरख्त दी मैं वो अपनी जरूरत पूरी करना चाहना वा मैं ओदे सहारे या कोई दीवार तमीर करनी है या किसी काम अपने लावांगा अपनी लोड़ पूरी करना चाहना वा ते इंज करो ना अल्लाह दे नबी जी उस मालक खजूर वाले दा जड़ा खजूर दे दरख्त दा मालक है ओनू तुसी जरा सिफारिश पा दिओ कि मैनू एक खजूर दे दे मेरे नबी ने उस मालक नू सदिया हाँ बई इनू खजूर दा दरख्त दे दे ए दे बदले मैं तेनू जन्नत दे अंदर खजूर दे दरख्त दी गारंटी देना ते ए नहीं गल कीती ए ना मनिया टुर गया वापस कोल ही हजरत अबू दहदा रजी अल्लाह तआला अनो खड़े ने ते हजरत अबू दहदा दे दिल अंदर बड़ी तमन्ना पैदा हुई ओ क्यों ना होवे ओ नबी पाक दी जुबानों जन्नत दी गारंटी पई मिलदी है ते क्यों ना होवे मैं अपना बाग ही कुर्बान कर दिया ए अबू दहदा दा 600 दरख्तां दा खजूरां दे 600 दरख्त ने एदा बाग अबू दहदा रजी अल्लाह तआला अन्हु दा गए ना उस खजूर दे मालक दे कोलों ओनू आंदे ने वे अल्लाह वाले आना मैं तेरे अगे एक गल करना चाहना वा एक मैं तेरे नाल सौदा मारना चाहना वो आंदा सौदा की है आए सौदा ए वे खजूर दा एक दरख्त ए दरख्त तू मैनू दे दे ए दे बदले मैं तेनू अपना 600 खजूरां दा बाग दे देना ते ए बड़ा जड़ा ना सुन के ताज्जुब च आया एक खजूर दे बदले 600 लबनियां ने इन्हें आखा कोई गल नहीं तुसी एक रख लवो मैनू ते पूरा बाग पिया मिलदा है ते इन्हां आपस च कंप्रोमाइज हो गया आ खजूर दा दरख्त तू ले लै ते 600 दरख्त उस मालक खजूर वाले ने रख ले अल्लाह अल्लाह यानी पूरा बाग ओनू दे दिता ते आए अल्लाह दे सोने महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आए ते आके आंदे ने सोने महबूबा अल्लाह दे नबी दी ओ आदमी जिन्नू खजूर दे दरख्त दी लोड़ है ओ बंदा किथे जे ओनू बुला के ले आओ ते अल्लाह दे नबी फरमांदे ने की गल है खैरी है फरमाया गल वे अबू दहदा की आंदे ने अल्लाह दे नबी जी ओ जड़ा खजूर दा दरख्त आदमी नहीं सी पिया देंदा मैं ओ खजूर दा दरख्त अपने पूरे बाग दे बदले खरीद लिया है ए दसो क्या जेड़ी गारंटी ओनू दिती जे ए गारंटी मेरे वास्ते भी है जन्नत दे अंदर खजूर दे दरख्त दी अल्लाह दे नबी जदों ए जज्बा वेंदे ने ते मेरे नबी की आंदे ने कम मिन इज़किन रदाइन लि अबिदाई फिल जन्नती
ابو دہدا میں اپنی اکھی پہ آوے ناواں اللہ پاک نے جنت دے اندر تیرے واسطے کھجوران دے بے شمار درخت لگا چھڑے وہ تیرے اس جذبے دی وجہ تو دے کھجوراں دے خوشے پہ لٹک دینے تیرے واسطے اللہ اللہ ابو دہدا نے ایک گارنٹی جدو جنت دی سن لئی تے پجے پجے گئے اپنے باغ دی طرف باغ چ اندر داخل نہیں پہ ہوندے اندر باغ دے وچ انہاں دی بیوی ام دہدا بیٹھی ہے تے اے ابو دہدا کی آندے نے اے میری ایک گھر والی ہے اخرجی من ہائے دی اللہ والی ہے باغ دے وچوں باہر آ جا بی بی چھتی نال باہر ہوندی ہے آندی ہے صحابی رسول گل کی ہے باغ تواڈا اپنا تے باہر کھلو کے واجاں پہ مار دے ہو تے آندے کی نے کہ اے اللہ والی ہے ام دہدا اج ابو دہدا نے او جنت دے بدلے پورا باغ اللہ دے رستے چ دے دتائی تے آ بی بی ویکھو انج دی ہونی چاہی دی ہے بی بی نے اینی گل سنی تے آمدی کی ہے ابو دہدا رب البیع اے ابو دہدا او کڈا نفع بخش کڈا فائدہ مند سودا تو رب نال دنیا تے ہی کر لے آئی ایڈا سونا سودا کر کے آ گیا آ دیکھو بی بی اج دیاں بی بیاں تے اونا بی بیاں دے اندر کنا فرق ہی اج دی بی بی دے اللہ اللہ اپنے زیور نو اللہ دے راج دین واسطے تیار نہیں اوے اج دیاں بی بیاں اللہ دی راہ دے اندر سخاوت کرنے واسطے تیار نہیں آ بی بی ویکھو کنی خوش ہوئی آ نہ بیوی ہووے تے جیڑی سخاوت تے راضی ہووے او بی بی ہووے تے جیڑی مہمان نواز ہوئے او عورت او ہوئے جیڑی اپنی خاون دی تابعدار ہوئے آنا میرے ویر میرے برادر آنا اے تے بی بی آ تے خاون بھی انجدہ ہوئے جیڑا اپنی بیوی نو جہیز دے مینے نہ مارے اپنی بیوی نو جہیز دے تانے نہ دوے او دے ماپیاں دے بارے گالیاں نہ کڈے او دے قد دے بارے تانے نہ مارے او بیوی جندی بیوی تیرے مقدر چ لکھ دیتی اللہ نے تینوں دے دیتی ہے حق ہن تیرا اے بندا تو صبر کرے تو اس بات تے شکر کرے میں ایک بہت بڑے ایک محدث دے بارے پڑھے ہے یا عالم دین دے بارے پڑھے ہے حضرت عثمان نیشاپوری آکھو رحمت اللہ علیہ اونا دیندار سن دین پڑھایا کردے سن لوگانوں تے ایک آدمی نے دین دی بنیاد تے انہاں نال بڑی محبت کی تھی اینی محبت ہوئی حضرت عثمان نیشاپوری دے نال آکھو رحمت اللہ اینی محبت ہوئی اینا پیار ہویا میں گل اپنی لگا جے مکان اینا پیار تے محبت ہوئی کہ اپنی بیٹی دا رشتہ حضرت عثمان نیشاپوری نال کر دیتا تے جیسے بیٹی دا رشتہ کیتا او بیٹی اکھوں کانی سی رنگ دی کالی ہے او دا بازو بھی ایک کم نہیں کردا او دا پیر بھی ایک کم نہیں کردا تے حضرت عثمان نیشاپوری اینا کیا میرے مقدر چی اللہ نے بی بی لکھی سی آمدے نے میں 15 سال اس بیوی نال گزارے تے میں 15 سالاں چ کدی او دے قد دا میں امتحانہ نہیں سی دیتا میں 15 سالاں دے وچ کدی او دی مزوری دا اونوں تانا نہیں سی دیتا او بی بی دنیا تو ٹر گئی میں اے حیا کیتا کہ اللہ نے میرے مقدر چ لکھی ہے اے اللہ والی ہے تے میں اللہ نے میرے مقدر چ نو لکھ دیتا ہے میں رب تو ڈر دیا اللہ دی بندی تا حیا کردا رہا میں رب تا خوف کھاندیا اللہ دی بندی دے حقوق ادا کردا رہا کس وجہ تو اج میں اللہ دی بندی دے حقوق ادا کرانگا اور اس وجہ تو اللہ پاک مینوں معاف کر کے اپنی جنت دا مہمان بنا چھڑے ایسے بھی عظیم لوگ گزرے نے وہ دعا پڑھیا کر یقولونا ربنا حب لنا من ازواجنا وذری
यातना कुर्रत आयुन वजअलना लिलमुत्तकीना इमामा। इस दुआ दा जिक्र करया कर, पढ़िया कर। जे कोई कुंवारा लड़का है वो भी पढ़े, शादीशुदा है वो भी पढ़े, ये फायदे ही फायदे ने। कुंवारे वास्ते की फायदा है, अल्लाह पाक नेक बीवी अता कर देंगे। व्याहे वास्ते की फायदा है कि अल्लाह पाक उस बीवी नूं ओदे विचों जिहड़ी औलाद होएगी इहदी अखां दी ठंडक बना छड्डणगे। इन्हां दुआवां नूं पढ़िया करो। कुरानी दुआ सूरह अल फुरकान दे अंदर है, ये दुआ दा खूब एहतमाम करया करो। दुआ है कि अल्लाह समझ के अमल दी तौफीक अता फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।